ایہہ کلمہ شریف مسلمان دا۔ اج اساں میلاد کرنے، دوسری مثال دے رہے۔ اج اساں میلاد کرنے۔ دیگاں پکائیاں، 60,000 فیس والا نعت خوان سڈا، جیہڑا شراب وی پیندا اے، داڑھی وی منڈیندا اے، فیس ای 60,000۔ میں اک پنڈ چ گیا جی، محرم دی کوئی تاریخ سی، یاد نہیں، میاں چنوں۔ اوہ نا کمیٹی جیہڑی میلاد کراندی اے نا ربیع الاول، اوہ میرے کول آ گئے تے جناب بیٹھک وچ بڑی انہاں بڑکاں بجی، اسی 60,000 دا فلانا نعت، فلانا 60، فلانے نوں 40 دتا تے انج سڈا۔ میں سندا رہیا۔ میں کہیا، تینوں شرم نہیں آندی؟ اس تک مینوں مولوی شاباش دیسی بھئی جے بڑے تے پیسے خرچ کر دتے۔ میں کہیا، تینوں شرم نہیں آندی؟ اس میں ناں وی دسنا چاہندا۔ میں کہیا، میں حلف چکنا، شراب پیندا۔ توں ہن 60,000 دتا ای، تیری ویل نال اوہ سامنے داڑھی منڈدا اے۔ بستہ نال لے کے آندا، تیرے کول کمرہ لے کے ست واری اوہ کریم ماردا اے۔ پیلا چولا تے کالی ستھن، اتوں داڑھی منی تے کریماں تے ست ست کوٹ۔ تینوں حیا نہیں آندی؟ میں جس نوں سمجھایا، میں آکھیا، تیرے پنڈ دیاں یتیم بچیاں بیٹھیاں، اس نوں 60 نہ دے، 5000 نال نعت خوان سڈ لے، اوہ 55,000 یتیم بچیاں چ ونڈ۔ سبحان اللہ۔ میں جس لے اوہنوں ترتیب لائی نا، تے مینوں گھنٹے توں بعد آہدا، استاد جی، میرے ڈرائیور آکھیا، استاد جی، جیہڑا اتھے تقریر کرنی، اوہ تاں تساں اتھاں ہی کر سکدے سارے۔ تے مینوں آہدا، گھنٹے توں بعد آہدا، استاد جی، تساں تاں سانوں بڑا تھلے لیاندا، ایہہ گلاں کہ سٹیج تے تساں کرنی، میں کیتیاں۔ سبحان اللہ۔ میں آکھیا جی ہن تساں اس نعت خوان، میں آکھیا عالم دی قدر زیادہ یا نعت خوان دی؟ آکھیا عالم دی۔ میں کہیا نعت خوان نوں دتا ای 60، مینوں 80 دے۔ سبحان اللہ۔ او ائی، ائی۔ او میں کہیا عالم دی قدر زیادہ کہ نعت خوان دی؟ آکھے عالم دی۔ تے میں کہیا مارے 60 آپ منے پئے، میں ہن 60,000 دے تے سڈے، تے میں کہیا مینوں 80 دے۔ اگر کھوتی کھپ گئی۔ سبحان اللہ۔ میں آکھیا دنیا لگی اے پیسے کماون تے نعت خوان، نعتاں دے پیلے کپڑے تے جناب میک اپ تے۔ مینوں قسم اے رب العالمین دی، دکھاوا جیہڑا میلاد کردے نیں اچے اچے، 7-7، 10-10 لکھ دیاں محفلاں تے شہرت اے، شہرت، شہرت اے صرف بڑکن، بلے بلے ہو جاوے ملک چوہدری خان تن کڈھ چھڈی۔ سویرے جناب رات میلاد ہویا، سویرے ہوٹل تے بہسن، میزبان پچھسن، سنا غلام محمد مڑ مل۔ سائیں جیہڑے توں رس گلے سٹے نیں نا چاولاں چ، ہائے ہائے ہائے۔ اے نہ پچھسن بھئی عالم کے آکھے۔ سبحان اللہ۔ ہاں، جیہڑا نمکین بریانی آ، اوئے ہوئے۔ چس۔ ہائے ہائے، تے نعت خوان لگے، لگیاں نی موجاں ہن لائی رکھیں سوہنیا۔ میں اگلی رات ساں ادھر، میں انہاں نوں آکھیا، بیٹھے، میں کہیا، کی موج لگی کھڑی اے؟ حضور دی امت برباد ہوئی پئی اے، عزت ساڈی محفوظ نہیں، جان ساڈی محفوظ نہیں، مال ساڈا محفوظ نہیں، بچے مسلمان دے محفوظ نہیں، عورتاں ساڈیاں دھیاں بھیناں بے لگامیاں ہو چکیاں، بیٹی باپ دی نہیں مندی، بھین بھائی دی نہیں مندی، عورت مرد دی نہیں مندی، ہر پاسے فحاشی، عریانی، بدمعاشی، وال کٹے جا رہے عورتاں دے، منڈیاں دے وال کٹے جا رہے، اے عورتاں دیاں رات والیاں کریماں منڈے مار رہے، اے رنگ انہاں دے رتو ہوئے کھڑے۔ او میں کہیا مرے موج کیہڑی لگی اے بھئی تیرا بوجھا برندہ کھڑا اے، ایہہ موج مرے داڑھی توں منڈی بیٹھا ایں، موج لگی کھڑی اے۔ میں کھڑی ہوں، مطلب اے یا رسول اللہ، اساں مکالا ملی رکھسوں، مکالا ملی رکھسوں، ساڈی موج لگی کھڑی اے، توں نبھائی رکھیں۔ لگیاں نی موجاں ہن لائی رکھیں سوہنیا، چنگیاں یا مندیاں نبھائی رکھیں سوہنیا۔ ہک دوئے نکلے ودے نیں، رب جانے تے حسین جانے، رب جانے تے حسین۔ میں کہیا لعنتیا نامرادا، ملدا مکالا توں ایں، یا نہ حسین جانے تے رب جانے، کرتوت توں کیتا اے۔ انج دنیا پھٹ گئی، پھٹن وچ اخیر ہو گئی۔ خیر، اج اساں کرنے آں میلاد۔ توجہ ہے؟ گلاں روون دیاں لگاں تہاڈی مرضی۔ سبحان اللہ۔ سوہنا قرآن پڑھا تہاڈے امام صاحب۔ قسم مینوں نہ سکو۔ میں اوتھے وی آکھیا، اس علاقے، میں کہا، مینوں نہ سدو، اپنے امام مسجد نوں 5000 دیو، ایہہ وی نبی دی شان پڑھسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 60,000 دا نعت خوان نہ سڈ، توں محلے دا منڈا، میں لکھ دینا فتویٰ، تیرے محلے دا منڈا نعت پڑھے، تیرا مسجد دا امام خطاب کرے، میلاد قبول ہوسی، میں لکھ دینا۔ سبحان اللہ۔ ایہہ تے شہرت ہے۔ فلانا 60,000 آلا سدا تے فلانا مولوی 70,000 فیس آلا سدا تے فلانا سدا، فلانا۔ شہرت ہے ساری، پیسے دا زیان۔ اوہ اگے جا کے کرتوت کردے ساڈے پیسے نال۔ میں انہاں نوں مشورہ دتا، میں کہا 7 لکھ میلاد اے، 3 لکھ لا چا، جیہڑے چھ نعت خواں سڈنے 60-60 ہزار نے، اوہ تے اوہ 10-10 والے سڈ لے، 3 لکھ ادوں بچسی۔ ساؤنڈ 70,000 آلا نہ سڈ، 10 والا سڈ لے۔ ٹینٹ دے اتے لکھ نہ لا، 50 لا چا، بچا 4 لکھ جیب وچ رکھ۔ جیہڑی انتظامیہ تینوں محلے والا پیسہ دتا ہے، 8-10 افراد انتظامیہ دین، 3 لکھ میں کہا لا دیو میلاد تے، 4 لکھ جیب وچ پاؤ، صبح نماز پڑھو، اپنے محلے جاؤ، پنڈ جاؤ، وستی جاؤ، اوتھے جیہڑے یتیم بچیاں، یتیم بچے، مسکین، بیوہ اور مریض جیہڑا سال توں پیا ہے، حاجت واسطے نہیں جا سکدا پیشاب کرن اٹھ کے، اوہدے بچے نکے نکے، مزدوری پتہ نہیں کون، ہن انہاں دا کھانا وی بندا کہ نہیں۔ میں کہا جاؤ، یتیماں توں شروع کر، ہتھ رکھ، آکھ پتر نبی دا میلاد کرایا، میں لنگر اتے کھوا دتا ہے، تہاڈا حصہ نبی دا میلاد، لنگر نبی دے میلاد دا 30,000 تہاڈی خدمت۔ بیوہ دھی، بیوہ نوں آکھ، بی بی پردے، نبی دا میلاد کیتا، پنڈ والے لنگر کھا گئے۔ آ تیرا حصہ نبی دے میلاد دا لنگر 20,000، 30,000، 50,000۔ اس مریض نوں جا آکھ، تیرا نبی دے میلاد دا لنگر ہے، ساڈی طرف دعا کریں۔ مینوں قسم ہے رب العالمین دی، توں گھر بعد چ پڑھسیں، انہاں دے سینے دی نکلی دعا، گناہ رب تیرے پہلوں معاف کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خسراں دے اتے مسلماناں دا پیسہ جا رہیا۔ اوہ ماں مالو کو 3 کروڑ دی گڈی ہے۔ تے او جناب، میں آہنا ہوناں، جس ملک دے خسرے تلے گڈی ہووے 3 کروڑ دی تے امام مسجد دی تنخواہ ہووے 5000، قوم بشکی پئی۔ بشکی۔ 1000 والے نوٹ ہی لئی کھلے ہوندے خسرے دے اگوں، آہدے انشاءاللہ ساڈا چا تے لوی لائن ہے۔ تے لکھاں روپے بوریاں چ دے لونڈے لے جاندے۔ ساڈے مدرسے دے بچے اچار نال روٹی کھاندے۔ ساڈا پیسہ غلط۔ کتا 3-3 لکھ دا خرید کے ملک کول رکھی بیٹھن کار اچ، 3 لکھ دا کتا۔ او مسلمان، مسلمان بھائی۔ سبحان اللہ۔ پیو سردیاں چ مال والے واڑے چ پیا، جتھے بکریاں ڈھکیاں نیں، چھپری اچ۔ انہاں دے گوبر دی بدبو اچ پیا تے کھکدا پیا، گوڈے سینے نوں لائی پیا۔ تے خان ملک چوہدری ہوری کتے نوں دیسی گھیو وچ سیویاں کھویندے بیٹھے۔ ابا انج پیا ہے، کتا سیویاں کھاندا۔ سبحان اللہ۔ واہ، نبی دی امت حد کر چھڈی ہے یار۔ ایمان نال ایویں آپاں رسول دے سامنے کھلوسوں میدان محشر۔ خیر، میں اگاں چلاں، وقت تھوڑا ہے۔ رات دن چل چل کے اسی وی تھکے ہاں۔ اج اساں کرنے آں میلاد، جیویں نماز پڑھنے، میلاد کرنے، دیگاں پکائیاں، مولوی سڈے، نعت خواں سڈے، پنڈ محلے چک وچ بلے بلے ہو گئی بھئی، مہر ملک پیر خان مولوی صاحب میلاد کرائے، تن کڈھ چھڈی۔ ہن میں پچھنا، میلاد تے کون راضی؟ رب وی راضی، رب دا رسول وی راضی۔ رب وی راضی، رسول وی راضی۔ ہن جے میلاد کیتا، کھلو رہوے، دوئے پاسے نہ جاوے، شیطان والے۔ ہن جے میلاد کیتا، آ ویکھ لا، ادھروں آندا پیا۔ ایہہ گل میں پیا کرنا۔ ہن جے کیتا میلاد، مہینے بعد اوہ پرنیندا ہے پتر۔ ہن سڈدا ہے کنجریاں، خسرے، میلاد ہی سڈدا ہے نعت خواں، سڈدا ہے ویلاں، آہدا ہے جیویں، جیویں، جیویں۔ ہن کنجریاں شادی تے سٹی کھلا تے آہدا ہے، ہٹ، ہٹ جا، ہٹ، ہٹ جا، ہٹ۔ ارے رہ گئی رسم اذاں، روح بلالی نہ رہی، رہ گئی رسم اذاں، روح بلالی نہ رہی، فلسفہ رہ گیا، تلقین غزالی نہ رہی۔ ارے مسجد مرثیہ خواں ہے کہ نمازی نہ رہے، کیا کہنے۔ ہن میلاد وچ رحمان راضی تے شادی تے خسرے کنجری سڈن، ڈھول بینڈ باجا کٹن تے شیطان راضی۔ ادے وی پورے، اودے وی پورے۔ ہن ہک بھائی دا چہرہ ویکھ لو۔ ہن میلاد توں بعد جیہڑے اہل محلہ وستی والے، جے مڑ شادی تے تساں ایہو کرتوت کیتا نا، تے دوواں دا حق بندا اے، اتنا تساں کہو چا کہ استاد سچا۔ سبحان اللہ۔ میں نہ کھلوتا، استاد سچا نا، ولا اودے شیطان نال ٹر گیا۔ اور سنو بھائی، عقل وی کسے شے دا ناں اے، عقل وی کسے شے دا ناں اے۔ سن، اک پیسے دا نقصان، دوسرا ایمان دی بربادی۔ سن۔ تے میں تینوں اصلاح پیا کرنا۔ عقل، عقل، عقل ہے نا؟ فیصلہ تیرے ہتھ۔ جیہڑا بینڈ باجا ڈھول والا ساڈے گھر صحنے تے آ کے ڈھول کٹ کے ساڈیاں عزتاں دے وچ جو او کرتب کردا اے، اوہنوں سوٹے مارنے چاہیدے نیں کہ پیسے دینے چاہیدے؟ سوٹے۔ سارے تاں نہیں بولے، آ بولا تے آ بات۔ جی؟ کیوں بے لعنتیا، اساں تینوں کنجر نظر آئے آں؟ ساڈیاں عزتاں نچاون والا توں ایں بدبخت، نکل اتھوں۔ پر کتھوں او عزتاں نچاندا اے؟ ہن تاں ڈیڈ لگ گیا، ڈیڈ لگ۔ اوہ لگا کھلا، اوہ آہندا، توں ادے کھپ، میں لگا کھلا۔ ہاں، اوہ نہیں کھلوندا۔ او بھائی، او مسلمان، او میرا بھائی، او پیارے، واپس آ جا۔ سبحان اللہ۔ اچھا، شادی ہو گئی۔ شادی توں بعد نا شام نوں بچی دلہن لے کے اسی آ گئے۔